پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج مقبوضہ جموں کشمیر وچ مشہور کشمیری قانون دان، وکیل اور انسانی حقوق کے کارکن شہید جلیل اندرابی دی 29ویں شہادت دی برسی اس عقیدت اور احترام دے نال منائی جا رہی ہے کہ ان شہداء دے مشن کو ہر حال وچ پایا تکمیل تک پہنچایا جا سی۔ شہید جلیل اندرابی کو 8 مارچ 1996 کو سری نگر دے علاقے راج باغ تھی بھارتی فوج دے ایک میجر اوتار سنگھ سن اغوا کر کے دوران حراست ماورائے عدالت تشدد دے دوران شہید کر کے اس دی میت کو دریائے جہلم دے اندر پھینک دیتا سا۔ 27 مارچ کو اس دی میت دریائے جہلم تھی ملی سی۔ 29 سال گزرن دے بعد بھی متاثرین عالمی دنیا تھے انصاف تے منتظر ہیں۔ ویسے تو بھارتی عدلیہ تھے کشمیریوں کو انصاف دی کوئی بھی توقع اور امید نہیں ہے۔ مقبوضہ کشمیر دے لوکاں دے دلاں وچ اس طرح دے قتل عام دی یاداں اسی طرح تازیاں ہیں۔ چھٹی سنگھ پورہ دے سکھ برادری دے 35 لوکاں دا قتل عام ہوئے یا پھر اس کاروائی وچ ملوث کر کے پتھری بل دے 5 بکرواڑاں دا قتل عام یا پھر اسے قتل عام اور بھارتی فوج دے جعلی مقابلے دے خلاف 5 مارچ 2000 کو براک پورہ وچ 8 مظاہرین دے اتے بندوقاں چلا کے انہاں دا قتل عام اور انہاں دی شہادت بھارتی فوج دے مظالم دی باندیاں مثالاں ہیں اور بھارتی جمہوریت دے چہرے دے اتے بدنما داغ ہیں۔ اسی طرح جلیل اندرابی کو بھی اس وقت دے کرائے دے قاتلاں سن راہ دی رکاوٹ دور کرنے دے واسطے شہید کیتا سا۔ مقبوضہ کشمیر وچ ہونے والے وہ انسانی حقوق دی خلاف ورزیاں دے سخت خلاف ہسے۔ اس سن اس ظلم دے خلاف اخوان دا چہرہ پوری دنیا دے سامنے بے نقاب کیتا سا۔ جلیل اندرابی نہ صرف ایک قانون دان اسا بلکہ انسانی ہمدردی دے پیکر اسے۔ اس سن اقوام متحدہ دی سلامتی کونسل دے ایک اجلاس وچ پوری دنیا دے سامنے بھارتی فوج دے مظالم دا چہرہ بے نقاب کیتا سا اور اسی پاداشت وچ انہاں کو انتقام دا نشانہ بنایا گیا۔ انہاں دے مشن کو پایا تکمیل تک پہنچانا ہر ایک کشمیری دا فرض ہے۔ اسی واسطے عالمی برادری اور انسانی حقوق کے علمبرداراں کو چاہیے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ مظلوم اور محکوم کشمیریوں کو انصاف دوالنے دے واسطے اور اس مظالم کو ختم کرنے دے واسطے اگے آن۔